موسمی تبدیلیاں نے پاکستان لئی خطرے دے ٹل وجا دتے۔ وادھدا ہویا درجہ حرارت سمندر دے پانی نوں گرما رہیا ہے، جدکہ ماحول توں متعلق مستقبل دے چیلنجاں نال نبڑن لئی مؤثر تے جامع منصوبہ بندی دی لوڑ ہے۔ حالیہ سیلاب بارے پوسٹ ڈیزاسٹر نیڈز اسیسمنٹ دی رپورٹ مطابق مجموعی خسارہ 15.2 بلین ڈالر دا ہویا، جس نے ملکی معیشت دی کنڈ لوا دتی۔ عالمی بینک دی کنٹری کلائمیٹ اینڈ ڈویلپمنٹ دی رپورٹ مطابق حالیہ سیلاب پاروں پاکستان وچ غربت دی شرح اندر 3.7 تا 4% اضافے دی چنتا ظاہر کیتی گئی ہے، جس دا مطلب ہے ہور وی 84 لکھ توں 91 لکھ لوک غربت دے شکنجے وچ جکڑے جان گے۔ چیتے رہوے، ماحولیاتی تبدیلیاں پاروں ملکی حالات بڑے ماڑے نیں۔ پاکستان کول گلیشیئرز دی صورت وچ دنیا بھر اندر برف دے تیجے سب توں وڈے ذخائر نیں، جو کہ I am F دی رپورٹ مطابق ہولی ہولی پگھل رہے نیں۔ گل صرف ایتھوں تائیں محدود نہیں، گل ودھ گئی ہے، کیونکہ گرمی دی شدت وچ مستقل وادھے پاروں پارہ مسلسل اتے چڑھ رہیا ہے۔ ماڑی موٹی جے بچت ہو سکدی ہے تے اوہ صرف ایسے صورت ہے کہ کاربن دے ودھدے ہوئے اخراج نوں روکیا جائے۔ جے سکھ چاہیدا ہے تے ودھ توں ودھ رکھ لائے جان۔